تو شاید کہتا ہے کہ جہان دنیا دی سوچ بعد وچ خدا دا پہلا خیال تو جو مصطفیٰ کا کھاتا ہے وہ بلند آواز کے ساتھ کہے سبحان اللہ. کہ جہان دنیا دی سوچ بعد وچ خدا دا پہلا خیال تو ہی وجود قدرت تے ہن کر رونا وجود قدرت کمال تو وجود قدرت تے ہن کر رونا وجود قدرت کمال تو ہی ابھرتا جیڑے ضرور لاندا ہے ابھرتا جیڑے ضرور لاندا ہے عروج تو ہے سوال لازم پر کدائی نہ تے کو سوال آوے عروج او لا سوال تو ہے میں ہیرا موتی تے لالا آکھاں اے تیری جتی دا مل وکائے نہیں مثال تیری میں کیویں دیواں کہ بے مثلو بے مثال مثال تیری میں کیویں دیواں کہ بے مثلو بے مثال تو ہے خدا دی حیو قیوم ذات خدا بھی حیو قیوم ذاتے تے او دا محبوب بھی حیاتے جو نہیں بنے دے انہاں دی قسمت ساڑے تے ہر وقت نال دوں گے جو نہیں بنے دے انہاں دی قسمت برائے حضور برکت تمام احباب سرکار دی بارگاہ دے اندر جم جم قدر دے پاک دے نظرانہ بابا جی بلند پھر کے پیش کرما
ویسے میں کوئی اور نیو کلام کے جس نے کی تیاری اللہ شاہ صاحب کا ماحول اور ذوق میں کہ میں اندھی نظر میں ایک کلام پیش کر رہا ہوں میں شامل ہو جائیں کہ اے